سلام اللہ وحدہ لا شریک واسطے نے جو اکیلا خالق مالک رازق ہے، بگڑیاں بنانے والا ہے۔ درود و سلام نبی محترم پیغمبر اعظم رہبر اعظم مرشد اعظم طبیب اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھے۔ حضرات محترم، اللہ تعالیٰ قرآن پاک کے اندر فرماندے ہیں مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبة انبتت سبع سنابل فی کل سنبلة مئة حبة واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ اللہ تعالیٰ قرآن پاک کے اندر فرماتے ہیں کہ جس طرح ایک دانے تو میں 700 دانہ بنا دینا اس طرح ہی انسان نیکی کرے، میرے راستے دے اندر کچھ خرچ کرے، میں اس بندے دی ایک نیکی نو 700 نیکی دے برابر ثواب عطا کر دے من۔ حضرات محترم، دنیا دے جتنے بھی لوگ نے یا تے مسلمان نے یا تے کافر نے، اللہ تعالیٰ نے جڑے مسلمان نے انہاں نو آپس دے اندر رکھیا ہے المسلم اخو المسلم، کہ مسلمان آپس دے اندر بھرا نے، بھائی بھائی نے۔ اور ایک اور حدیث کے اندر فرمایا مسلمان آپس دے اندر جسم دی مانند نے، اگر جسم دے ایک حصے نو درد ہوئے، سر نو درد ہوئے، پیر نو درد ہوئے، ہاتھ نو درد ہوئے، تے پورا جسم پریشانی دے اندر رہتا ہے۔ اسی طرح کسی مومن نو اگر تکلیف پہنچے تے سارے مومن پریشان ہو جاتے ہیں، دکھی ہو جاتے ہیں کہ ساڈے مسلمان بھائی نو، ساڈے مسلمان ویر نو پریشانی آئی ہے، دکھ آیا ہے، اسی اے دے دکھ سکھ دے اندر اے دے نال کھڑے ہونا ہے۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ نے انہاں بندیاں واسطے یہ آکھیا ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، کہ آپ انہاں نو ضرورت ہوندی ہے، آپ یہ ضرورت مند ہوندے نے، لیکن اے اپنے مسلمان بھراواں واسطے اپنے دل کھلے کر لیندے، اپنے مسلمان ویراں نو، اپنے مسلمان بھراواں دے واسطے اپنے دل بڑے کر لیندے نے، آپ بھکھیاں رہ لیندے نے تے اپنے مسلمان بھرا دا خیال کرتے نے، انہاں تے خرچ کرتے ہیں۔ حضرات محترم، تے اللہ تعالیٰ ایک کھول کھول کے قرآن پاک دے اندر اور نبی پاک نے حدیث پاک دے اندر کھول کھول کے دس دیتا ہے کہ جیڑا انسان دنیا دے رہ کے مال نو خرچ کرتا ہے، اللہ دے دیتے ہوئے مال دے اندروں اللہ دے راستے دے اندر غریباں تے، یتیماں تے، مسکیناں تے، بیواں تے خرچ کرتا ہے، فرمایا کہ وہ انسان دنیا تے بھی کامیاب ہے تے آخرت دے اندر بھی کامیاب ہے۔ اور آخرت دے اندر انہوں انعام کی ملے گا جڑا انسان دنیا تے رہ کے اللہ دے دیتے چوں اللہ دے راستے دے اندر خرچ کرتا ہے۔ کدے دیتے چوں؟ اللہ دے دیتے چوں اللہ دے راستے دے اندر جڑا قربان کرتا ہے، خرچ کرتا ہے۔ فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ
خالدین فیہا ابدا۔ جڑا انسان اللہ دے راستے دے اندر اپنے مال اندروں اپنی جان اندروں جڑا انسان دنیا دے رہ کے اللہ دے دتے چوں اللہ دے راستے دے اندر قربان کردا ہے، خرچ کردا ہے، فرمایا کہ انہاں واسطے جنت بنائی گئی ہے، ٹھیک ہے، تے جنت دے اندر دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں، کتے جناب حوراں بڑیاں بڑیاں خوبصورت کہ جنوں کسے انسان نے کسے جن نے ویکھے ہی نہیں ہے، اے حوراں، اے سب کچھ، اے تکیے، اے جناب طرح طرح دے پھل، اے میوے جات، اے شہد دیاں نہراں، دودھ دیاں نہراں، جناب شرابن طہورا دیاں نہراں، یہ سب کچھ اس انسان نو ملنا ہے کہ جس انسان نے دنیا دے رہ کے اپنے مال نو جمع نہیں کیتا بلکہ رب دے راستے دے اندر قربان کر دیا۔ فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا اے اپنے آپ تے ترجیح نہیں دیندے بلکہ لوگاں تے خرچ کردے نے، اپنے مال نو اپنی جان نو رب دے دتے ہوئے رزق دے اندروں لوگاں تے خرچ کردے نے، تے خرچ کرن تو بعد فرمایا اپنی پرواہ نہیں کردے۔ اللہ فرماتے نے وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ تے اپنی جان نو پیچھے چھڑ دیندے نے، اپنی خواہشات نو پست کر لیندے نے، فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ تے فرمایا اے لوگ نے جڑے کامیاب نے تے لوگاں دے وچوں فلاح پان والے نے۔ ساڈے اندروں اسی کہنے جی فلانا کامیاب ہو گیا، فلانا کامیاب ہو گیا، تے اللہ فرماندے نے جڑا ساڈے راستے دے اندر خرچ کردا ہے، جدوں اسی انہوں کچھ دینے ہاں پھر خرچ کرتا ہے، خرچ کرن تو بعد اپنی خواہشات نو دبا لیندا ہے، فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ایسے لوگ بندیاں دے اندروں فلاح پان والے ہیں۔ حضرات محترم، رمضان دیاں بابرکت گھڑیاں نے، پتہ نہیں شاید اگلا رمضان آوے تے نہ آوے، اے بھی سمجھو جویں سانو نا اللہ تعالیٰ نے فری منٹ دے چھڑے نے، پیکج دے دیتا ہے کہ میرے بندے جڑے مطلب سارا مہینہ میرے کو نہیں نہ آئے، کوئی اینڈ والا جڑا جمعہ ہے، اینڈ والے منٹ جڑے نے، اینڈ والے جڑے گھنٹے جڑے نے، اے گھڑیاں جڑیاں نے، انہاں دے وچ ہی آ کے میرے کولو دعا مانگ لے، میرے کولو بخشش مانگ لے، میرے راستے دے اندر قربان کر لے۔ میرے محترم بھائیو، تسی رمضان تو پہلا خرچ کیتا ہے او دا ہور ثواب ہے، لیکن جڑا رمضان دی گھڑی دے اندر خرچ کرتا ہے، فرمایا 10 گنا، 70 گنا، 700 گنا، اور فرمایا کہ انسان دی وہم و گمان اندر نہیں ہوندا کہ جنہ کو میں اینو ثواب رمضان دے اندر عطا کر دینا وا۔ تے بندہ جڑا نا جدوں خرچ کر حتیٰ کہ کھجور جڑی ہے نا، کھجور او ایک کھجور نو اللہ دے راستے دے اندر قربان کر دیندا ہے۔ اے ماشاءاللہ فصلاں پکیاں نے، اللہ تعالی سانو توفیق عطا فرمائے کہ اسی یتیماں واسطے، بیواں واسطے، غرباء واسطے، جتے جتے ضرورت مند لوگ نے، اللہ تعالیٰ سانو خرچ کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو، اے نہیں کہ ماشاءاللہ ہن کلکاں وڈی گئیاں نے، کلکاں وڈین تو بعد سدا کنک تواڈے کول ہی رہنی ہے، سدا پیسے تواڈے کول ہی رہنے نے، پیسے لگنے ہی لگنے نے، لیکن وہ انسان یار کیسا خوش نصیب انسان ہے کہ جدے مال دے اندروں غریباں دا حصہ نکل جائے، یتیماں دا حصہ نکل جائے، بیواں دا حصہ نکل جائے، ضرورت مند جڑے سفید پوش لوگ نے جڑے مانگ نہیں سکتے انہاں دا حصہ نکل جائے، تو کیسا خوش نصیب انسان ہے۔ میرے محترم بھائیو، اللہ دے نبی فرماتے ہیں بندہ ایک کھجور نو اللہ دے راستے دے اندر قربان کرتا ہے تے کل جدوں قیامت دا دن ہوئے گا نا، اللہ تعالیٰ کہن دے جا میرے بندے آ جڑا پہاڑ ہے نا اے تیریاں نیکیاں دا ہے، اینو لے جا۔ تے بندہ کہدا اللہ سنیا میں ایڈا گناہگار پاپی بندہ تے اے ایڈا بڑا پہاڑ نیکیاں دا میرے واسطے؟ اوے اللہ کہندے او میرے بندیا گل سن،
تو دنیا دے رہ کے ایک کھجور ساڈے راستے دے اندر خرچ کیتی سی تے اسی اس کھجور دے ثواب نو وداندے گئے حتیٰ کہ وہ کھجور دا ثواب جڑا ہے اج پہاڑ دے برابر بن گیا تے بندہ کہندا اللہ سنیا میں کھجور ادا کیتی ہے خرچ کیتی ہے تو اتنا ثواب عطا کر دیتا ہے اللہ کہن کہ میرے بندے تو اپنی طاقت دے مطابق خرچ کیتا ہے تے میں رب نے اپنی طاقت دے مطابق تینوں ثواب عطا کر چھڑیا میرے محترم بھائیو اے نہیں کوئی زمیندار ہے کوئی جناب کوئی بھانڈے والا یہاں جی کنک ماشاءاللہ زیادہ کوئی خرچ کرے اے حدیث اے واقعات اے قرآن دی آیتاں ساڈے تے بھی لگدیاں نے ماڑیاں تے بھی لگدیاں نے تگڑیاں تے بھی لگدیاں نے اے نہیں صرف جناب جٹ زمیندار ہی خرچ کرے سارے نو خرچ کرنا چاہیے چاہے ایک کھجور ہی کیوں نہ خرچ کرے حضرات محترم غور کرتے جانا توجہ فرماتے جانا میں تسا احباب دے سامنے انشاءاللہ انفاق فی سبیل اللہ اللہ دے راستے تے خرچ کرن دے انعامات کی نے اللہ کو دعا ہے اللہ پاک سانو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ کا قرآن سورۃ البقرہ دے اندر اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اللہ تعالی قرآن پاک دے اندر فرماندے نے او لوگ جڑے بندے جنہاں نوں اسی مال دتا دولت دتی ہے ينفقون اموالهم باللیل والنہار تے دن اندر خرچ کرتے نے رات اندر خرچ کرتے نے کیڑے بندے جنہاں نوں مال دتا ہے جنہاں نوں اسی جناب یہ ہدایت دتی ہے کہ میرے راستے دے اندر خرچ کرو فرمایا یا ابن آدم انفق فرمایا ابن آدم تو میرے تے خرچ کر میں رب دی ذات تیرے تے خرچ کراں گا او میرے محترم بھائیو اج تے اسیں انج کرنے آ نا جناب بینک دے وچ پیسے رکھنے آ تے ساڈا یقین ہوندا ہے بینک دے اندر پیسے رکھنے نے تے سانو لب جانے نے لیکن ساڈے دلاں دے اندر خوف پیدا ہو جاندا ہے یار میں اللہ دے راستے تے دین لگا ہاں کتے میرے پیسے ضائع نہ ہو جان تے اللہ فرماندے نے میرے بندے تم میرے تے خرچ کر خرچ کرن تو بعد خوف زدہ نہ ہو پریشان نہ ہو میں رب دی ذات تینوں دونا ترینا کر کے آخرت دے اندر عطا کراں گا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اللہ فرماندے نے وہ لوگ جنہاں نوں اسی مال دتا ہے دولت دتی ہے کہ وہ دن اندر رات اندر اللہ دے راستے دے اندر قربان کردے نے تے سری طور تے جناب چھپ کے بھی رب دے سامنے انج جناب لوگاں تو دور ہو کے خرچ کردے نے وعلانیہ تے واضح طور تے بھی لوگاں دے سامنے بھی خرچ کردے نے اللہ فرماندے نے اجرہم عند ربہم تے میں رب دی ذات انہاں نوں ثواب عطا کراں گا انعام کی ملے دا بندہ خرچ کرے دا اللہ تعالیٰ اس بندے نوں تین انعام فرمان دے فرمایا اجرہم عند ربہم اللہ تعالیٰ پہلے نمبر تے اس انسان نوں ثواب عطا فرمان گے لہم مغفرۃ من ربہم اور دوسرے نمبر تے اللہ تعالیٰ بخشش فرمان گے مغفرت فرمان گے تیسرے نمبر تے فرمایا ولا ہم یحزنون تے ایسے انسان جڑے میرے راستے دے اندر قربان کر دینے فرمایا کل قیامت دا دن ہوئے گا انہاں نوں کوئی غمی نہیں ہوئے گی کوئی پریشانی نہیں ہوئے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا قیامت دے دن دے اندر لوگ پسینے دے اندر ڈوب رہے ہون گے تے نالے کہیں گے اللہ اے دے نالوں سانو جہنم اندر ہی سٹ دے
انہیں پریشان ہون گے، انہیں غم زدہ ہون گے پسینے دے اندر، انہا پسینہ انسان نو آئے گا، اے گناہگار بندے جڑے نے پسینے دے اندر ٹوپیاں لاندے ہون گے تے نالے آکھن دے سانو اللہ سنیا جہنم دے سٹ دے، اے عذاب جڑا اے بڑا سخت ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جڑا انسان دنیا دے اتے رہ کے اللہ دے راستے دے اندر صدقہ کرتا ہے، خیرات کرتا ہے، اللہ دے دتے دے اندروں اللہ دے بندیاں تے خرچ کرتا ہے، فرمایا جنت دا ایک دروازہ ہے باب الصدقات، تے جڑا انسان صدقہ کرتا ہوئے گا اللہ اس بندے نو باب الصدقہ دے اندروں داخل کر دیں گے۔ باب الصدقہ جنت دا ایک دروازہ ہے، فرمایا جڑا خرچ کرتا ہوئے گا پاویں 100 کرتا ہوئے گا پاویں 200 کرتا ہوئے گا، اور چاہے کوئی میرے ورگا ماڑا بندہ کو 50 روپے بھی مسیتی دیندا ہوئے گا، فرمایا جڑا صدقہ کثرت دے نال صدقہ کرن والا انسان جڑا ہے اللہ دے نبی فرماتے نے اونوں باب الصدقہ دے اندروں آواز لگائی جائے گی تے باب الصدقہ دے اندروں داخل کیتا جائے گا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرے نمبر تے جڑا خرچ کرتا ہے کل قیامت دا دن ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا، 7 قسم دے بندیاں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے، تے میرے نبی فرماتے نے انہاں 7 بندہ دے اندروں ایک بندہ او ہوئے گا جڑا صدقہ کردا ہوئے گا، سری طور تے علانیہ طور تے جڑا اللہ دے راستے دے اندر خرچ کردا ہوئے گا، قربان کردا ہوئے گا، فرمایا جس دن دے اندر کوئی سایہ نہیں ہوئے گا رب دے عرش دا سایہ ہوئے گا، تے اے جڑا بندہ صدقہ کردا ہے رب انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، سورۃ الانفال دے اندر اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلا يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا، فرمایا جڑے ساڈے مومن بندے نے جڑے ساڈے نیک بندے نے جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے، جدوں انہاں دے سامنے اللہ دا قرآن سنایا جاندا ہے، جدوں انہاں دے سامنے جناب نبی پاک دی حدیث سنائی جاندی ہے، جدوں انہاں دے سامنے قرآن دے واقعات بیان کیتے جاندے نے، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ زَادَتْهُمْ ایمانا، تے انہاں دے دلاں دے اندر ایمان بڑھدا جاندا ہے، انہاں دے دلاں دے اندر ایمان ہوندا جاندا ہے۔ اور فرمایا اے جڑے بندے نے جدوں انہاں دے سامنے قرآن بیان کیتا جاندا ہے، جدوں انہاں دے سامنے قرآن سنایا جاندا ہے، انہاں دے دل موم ہو جاندے نے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے ساڈے مومن بندے نے اے او نے الذین ينفقون، تے جو کچھ اسی انہاں نوں دتا ہے تے اللہ دے راستے دے اندر خرچ کردے نے، اولئک هم المؤمنون حقا، تے حقیقی طور تے یہی بندے مومن نے جڑے میرے راستے دے اندر خرچ کردے نے۔ جدوں قرآن دی آیتاں انہاں دے سامنے پیش کیتیاں جاندیاں نے نا، انہاں دے دل جڑے نے موم ہو جاندے نے، اینج جناب انہاں دی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے، اس تو بعد انہاں دا ایمان بڑھدا جاندا ہے۔ اور فرمایا پھر جو کچھ اسی انہاں نوں دتا ہے، مال دتا ہے، دولت دتی ہے، تے او اپنے مال دے اندروں رب دے دتے دے اندروں رب دے بندیاں تے خرچ کردے نے۔ فرمایا اولئک هم المؤمنون حقا، تے حقیقی طور تے میرے بندیوں یہی مومن بندے نے۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا، توجہ فرماتے جانا میرے محترم بھائیو، مال بندے دے کول سدا نہیں رہندا، جدوں اللہ مال دے دے
اللہ نو یاد کرنا ہے، یہ نہیں کہنا میری محنت دی کمائی ہے، میری راتاں دی جاگن دی کمائی ہے، میرے دن دی مشقتاں دی کمائی ہے۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، فرمایا اللہ دے راستے دے اندر او خرچ کرنا ہے جڑا تانوں اپنے آپ نو پسند ہے۔ اے نہیں کرنا جناب مال اللہ رب نے دے دیتا ہے، اللہ تعالیٰ نے مال دیتا ہے، مال دے اندروں جڑا پیڑا مال ہے، جڑا جناب کمی والا مال ہے، او اللہ دے راستے دے اندر خرچ کر دیو۔ فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، اللہ دے راستے دے اندر او خرچ کرنا ہے جڑا تانوں اپنے آپ نو سونا لگدا ہے۔ جناب ابو طلحہ رضی اللہ تعالی عنہ انہاں دا واقعہ حدیث میرے محترم بھائیو فرماتے ہیں اے اللہ دے نبی جی مینوں اپنا باغ بڑا سونا لگدا ہے، بڑا پیارا لگدا ہے، محبوبہ جڑا باغ مینوں سونا لگدا ہے میں اے قرآن دی ایت سنیے اے ایت پڑھیے محبوبہ گواہ ہو جاؤ جڑا باغ مینوں سونا سب تو لگدا ہے اے میں باغ اللہ دے راستے دے اندر قربان کر دیتا ہے۔ تے اے اللہ دے نبی جی تسی گواہ ہو جاؤ اے جڑا باغ ہے اے دیاں نیکیاں اے دے ثواب میں دنیا تے نہیں لینا چاہتا بلکہ کل قیامت دا دن جدوں ہوئے گا جدوں نیکیاں دی ضرورت ہوئے گی اس باغ دیاں ساریاں نیکیاں میں کل قیامت والے دن لاؤں گا۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا، توجہ فرماتے جانا میرے محترم بھائیو۔ اور اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ اکبر، اللہ فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ فرماتے ہیں میرے بندے ہو اللہ دے راستے دے اندر خرچ کرتے رہو، اپنی زندگی دے اندر اپنے سانساں دے ہون دے اندر جدوں تواڈے کول سانس موجود نے اللہ دے راستے دے اندر خرچ کرتے رہو، ورنہ ایک وقت ایسا آئے گا اِلَىٰ أَجَلٍ قریب، ایک وقت ایسا آئے گا قریب ہے وہ وقت جس وقت دے اندر تواڈے آخری سانس ہوں گے تے تسی آکھو گے اے اللہ سانو موقع دے دے، سانو ٹائم دے دے، تے ٹائم لے کے یہ نہیں آکھدے اللہ اسی جا کے نماز پڑھاں گے، اسی جا کے روزے رکھاں گے، اسی جا کے جناب نیکی دے کام کراں گے، یہ نہیں آکھن گے بلکہ کہن دے اِلَىٰ أَجَلٍ قریب، جدوں وہ وقت قریب آئے گا، جدوں موت دا ٹائم قریب آئے گا تے کہن گے فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ، اے اللہ سانو موقع دے دے، سانو ٹائم دے دے، اللہ تھوڑے جے منٹاں دی مہلت دے دے، اے اللہ مہلت دینا اسی دنیا دے جا کے تیرے راستے دے اندر اپنا مال نو خرچ کر دئیے۔ اللہ فرماتے ہیں جدوں موت دا وقت قریب آئے گا آخری سانس ہوں گے تے اے انسان خواہش کرے گا اللہ سنیا صرف ایک منٹ ہی دے دے، 2 منٹ دے دے، اللہ سنیا اسی جڑنا اپنے بچیاں نو وصیت کر دئیے اپنے مال نو تیرے راستے دے اندر خرچ کر کے نیک لوگاں دے وچوں ہو جائیے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرشتے اس ٹائم کہن گے کذبتا، او تو جھوٹ بولنا پیا، تینوں 50 سال زندگی دتی، تینوں 30 سال زندگی دتی، تینوں 60 سال زندگی دتی، انہاں 60 سالاں دے اندر تو اللہ دے راستے دے اندر قربان نہیں کر سکیا، ہن تینوں مولتاں ملنیاں، ہن تینوں ٹائم ملنا نہیں۔ میرے محترم بھائیو ہن موقع موجود ہے، ٹائم موجود ہے، رمضان المبارک دے آخری گھنٹے موجود نے، آخری منٹ موجود نے۔ میرے محترم بھائیو جڑا ہون خرچ کر دینا جے کوئی کل نو قبر وچ بھی کام ہونا ہے، آخرت دے اندر بھی کام ہونا ہے، قیامت والے دن کام ہونا ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا کہ میرے نبی جڑے نے اللہ دے راستے دے اندر بڑا خرچ کرن والے سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان فرماتے نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج عصر دی نماز پڑھان آئے نے، عصر دی نماز پڑھائی ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ
دے نال اپنے گھر اندر چلے جاندے نے گھر دے اندروں واپس ہو کے آئے نا صحابہ کرام سوال کردے نے محبوب سونیا کی گل ہے عصر دی نماز پڑھائی جے تے فوراً ہی اپنے گھر اندر چلے گئے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ میرے گھر دے اندر صدقے دا ٹکڑا موجود سی صدقے دی کوئی چیز میرے گھر دے اندر موجود سی میں محمد صلی اللہ علیہ وسلم اے گوارا نہیں کردا کہ رات ہو جائے تے میرے گھر دے اندر مال موجود ہوئے میرے گھر دے اندر مال موجود ہوئے تے کتے رات نہ پے جے میں اللہ دے راستے دے اندر اس مال نو اس صدقے نو کر دیواں لوگاں دے وچ خرچ کر دیواں اللہ اکبر اللہ دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ میں پسند نہیں کرتا اگر احد پہاڑ دے برابر سونا رب مینوں عطا کر دے میں محمد پسند نہیں کرتا کہ اس سونے نو میں تینا دنوں تو پہلا لوگاں دے اندر تقسیم نہ کر دیواں احد پہاڑ جنہ سونا میرے کول ہوے تے میں اونوں 3 دنوں تو پہلا لوگاں دے اندر خرچ نہ کر دیواں اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کردے جانا توجہ فرماندے جانا میرے نبی بھی سخی نے میرے نبی دے صحابہ بھی سخی نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سخاوت میرے محترم بھائیو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا صحابہ چندے دی ضرورت ہے پیسے دی ضرورت ہے تے سیدنا عمر فرماندے نے اج میں جڑا نا سیدنا صدیق جڑے نے انہاں تو انج جڑا نا انہاں تو چوکھا اللہ دے راستے دے اندر قربان کرنا ہے میں ود جانا ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کردا ادھا مال لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندے نے لیکن صدیق تیری وفا تو صدقے جاواں تیرے پیار تو صدقے جاواں تیری محبت تو صدقے جاواں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اے مال لے کے آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول لے کے آئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے مال پھڑے آئے سیدنا صدیق اکبر دا انج سارے مال دے اوتے سیدنا صدیق دے مال نو کھلار دتا ہے نالے پوچھدے نے ہاں دس نا عمر تو کی لے کے آیا ہے سیدنا عمر فرماتے نے فرمایا اے عمر تسی دسو نا تسی کی لے کے آئے ہو سیدنا عمر فرماتے نے محبوبہ میں گھر دا ادھا مال لے کے آیا ہاں ادھا اپنے گھر اندر چھڈ آیا ہاں فرمایا اے میرے یار صدیق تو دس نا تو کی لے کے آیا ہے فرمایا محبوبہ سب کچھ لے آیا ہاں فرمایا گھر کی چھڈ کے آیا ہے سیدنا صدیق دا جواب سنیے اور گریبان دے اندر چانکیے کیسی محبت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سیدنا صدیق فرماتے ہیں محبوبہ میں اپنے گھر دے اندر اللہ دی محبت چھڈ آیا ہاں تے اللہ دے رسول دی محبت چھڈ آیا ہاں کمپٹیشن میرے محترم بھائیو کمپٹیشن پیدا کرو جناب انہاں کماں دے اندر نہ مقابلے کرو جی جناب فلانے نے فورچونر لے لیے میں اے لے لینی ہے میں کرولا لے لینی ہے میں جناب ٹوڑی کار لے لینی ہے انہاں کماں دے اندر مقابلے میرے محترم بھائیو کم نہیں ہونے کم وہی ہونے نے نیکی دے اندر بڑھ چڑھ کے ایک نے یار 10,000 دیتا ہے میں اللہ دے راستے دے اندر 20,000 کیوں نہ دیواں ایتھے دھیان دے نے جے کو 20,000 غریب دے ہوے نا یا کو 50,000 دے دے تے نال دے 2-4 بلا پے کے کیاں نے اے بہالے تے دین دے اے لوکاں نوں ہاں دے او تسی نہیں نیکی کرنی تواڈے نصیباں دے اندر نیکی نہیں کم سے کم جڑا بندہ نیکی کر رہا اودی تے بدخوئی نہ کرو اودیاں تے غیبتاں نہ کرو اللہ اکبر اللہ غور کردے جان توجہ فرماندے جان میرے محترم بھائیو سیدنا عمر بھی سخاوت کرن والے نے سیدنا عثمان غنی بھی سخاوت کرن والے نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک عورت ہوندی ہے کہندی ہے اے عمر بن خطاب جی میرا خاوند شہید ہو گیا ہے میریاں بچیاں نے کھان کوئی موجود نہیں کوئی دے چھڑو نا سیدنا عمر فرماندے نے جا عورت اے گلا لے جا اے آٹا لے جا چاول لے جا سب کچھ دیتا دے نال فرماندے نے اے عورت گل سننا اج تو بعد تیرا راشن ختم ہون تو پہلے
تیرے گھر کے اندر راشن پہنچایا کرے گا۔ اور سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی بھی اللہ دے راستے دے اندر خرچ کرن والے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا، فرمایا کون ہے جڑا جنگ واسطے مال دینا، میں محمد صلی اللہ علیہ وسلم جنت دیاں بشارتاں دینا وا۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اٹھتے نے فرمایا محبوب سونیا 100 اونٹ میں عثمان دی طرفوں لکھ لو نا، سامان دا لدیا ہویا جڑا 100 اونٹ محبوبہ میرے والوں لکھ لو نا۔ آقا فرماتے نے عثمان تینوں جنت دیاں خوشخبریاں نے۔ دوسری دفعہ پھر حضرت عثمان اٹھتے نے 700 اونٹ میرے محترم بھائیو سامان دا لدیا ہویا حضرت عثمان غنی نے اللہ دے راستے دے اندر قربان کر دیتا۔ اور ایک وقت ایسا آیا نا میرے محترم بھائیو، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اشرفیاں لے کے آندے نے، درم و دینار لے کے آندے نے، تے میرے نبی عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے مال نو کدی ادھر کردے نے کدی انج کردے نے، اپنے ہاتھ دے اندر جناب اودے نال کھیل دے نے پے تے نالے کہندے نے ما در عثمان ما عمل بعد اليوم، اے عثمان آج تو بعد تو کوئی نیکی نہ کرے، اے عثمان آج تو بعد تو کوئی کام بھی نہ کرے، اے عثمان تو جنتی ہے، عثمان تو جنتی ہے۔ میرے محترم بھائیو جنت دے ٹکٹ ملے نے لیکن پھر بھی روندے نے، پھر بھی اللہ دے راستے دے اندر قربان کر دے نے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ، مولا علی منن والے ہو، اسی بھی مننے ہاں، اسی کہنے جناب علی علی کون ہاں، لیکن جو سیدنا علی نے کم کیتے نے وہ بھی تے کر کے وہ نا، سکے نعرے نہ لایا کرو، سیدنا علی دا نام لینا ہے، سیدنا علی دی سیرت نو بیان کرنا ہے، تے سیدنا علی دی سیرت تے چلنا بھی ہے۔ میرے محترم بھائیو سیدنا علی رضی اللہ تعالی عنہ ایک یہودی دے ہاں کم کردے نے، ساری رات میرے محترم بھائیو کم کردے رہے تے کم کرن تو بعد 2 کلو جو لے کے آئے نا، آکے ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہ نو دیتے، آکھے اے فاطمہ روٹی پکاؤ نا بھوک لگی ہے علی رضی اللہ تعالی عنہ نو۔ ماں جی فاطمہ روٹی پکاندیاں نے، جدو روٹی پکی میرے محترم بھائیو باہر ایک سوالی سوال کرن والا سوال کردا ہے، اے علی جی کوئی کھان نو اے تے دے چھڑو نا۔ ساری رات میرے محترم بھائیو مزدوری کرن تو بعد روٹی کھان لگے نے لیکن کھانی نصیب نہیں ہوئی، اے جو روٹی نو پکڑے آئے کھانے نو پکڑے آئے تے سوالی نو دے دیتا ہے، آکھیا جا سوال کرنے والے لے جانا، میرا اللہ وارث ہے۔ علی دا بھی کون وارث ہے؟ اللہ۔ علی دا کون وارث ہے؟ اللہ۔ ساڈا بھی کون وارث ہے؟ اللہ۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وَيُبْصِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، جڑے بندے اپنے آپ تے دوجیاں نوں ترجیح دیندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں نوں دنیا دے اندر بھی انہاں نوں ثواب ہے، دنیا دے اندر بھی عزتاں نے، آخرت دے اندر بھی عزتاں نے۔ آخری واقعہ میرے محترم بھائیو سنا کے اجازت چاہاں گا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بڑے مالدار صحابی نے، بڑا مال اللہ پاک نے دیتا ہے۔ سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نو مدینہ پاک دے اندر ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بڑی عجیب و غریب آواز نو سندیاں نے۔ ماں جی عائشہ فرماندیاں نے اے کالی آواز دسیا گیا، اے ماں جی عبد الرحمن بن عوف دا گلہ آ رہا ہے، عبد الرحمن بن عوف دا قافلہ آ رہا ہے، 700 اونٹ جڑا ہے حضرت عبد الرحمن بن عوف لے کے آ رہے نے۔ 700 اونٹ جڑا ہے مال دے نال لدیا ہوا ہے، گلے دے نال لدیا ہوا ہے تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا جدوں سندیاں نے نا گل نو تے ماں جی عائشہ فرماندی نے ہاں عبد الرحمن بن عوف بڑا خوش نصیب بندہ ہے، عبد الرحمن بن عوف بڑا چنگا بندہ ہے، بڑے نصیباں والا بندہ ہے۔ اشرا مبشرہ دے وچوں ہی نا حضرت عبد الرحمن بن عوف تے ماں جی عائشہ فرماندیاں نے ہاں بڑا قسمت والا بندہ
ہے عبد الرحمن بن عوف۔ ماں جی عائشہ فرماندیاں نے میں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا سی عائشہ عبد الرحمن بن عوف جنت دے اندر انج اچھلدا ہویا کھیلدا ہویا تے خوشی دے نال جنت وچ داخل ہو جائے گا۔ اے گل سنی نا کسے پہچان والے عبد الرحمن بن عوف دے کول اے گل پہنچائی حضرت عبد الرحمن بن عوف ماں جی عائشہ دے کول آ جاندے نے کہندے نے اے اماں جان اے گل تسی نبی پاک کولوں سنیے اے خوشخبری تسی نبی پاک کولوں سنیے۔ ماں جی عائشہ فرماندی نے ہاں عبد الرحمن بن عوف میں نبی پاک دی زبان تو یہ گل سنی سی کہ عبد الرحمن جڑا ہے اے کھیلدا ہویا خوشی دے نال جنت وچ داخل ہو جائے گا۔ تے حضرت عبد الرحمن بن عوف کہندے نے ماں جی پھر تسی گواہ ہو جاؤ اے 700 اونٹ میں تجارت واسطے لے کے آیا ساں اے کاروبار کرن واسطے لے کے آیا ساں لیکن تسی گواہ ہو جاؤ عبد الرحمن بن عوف 700 اونٹ مال دا لدیا ہویا جناب گلے دا لدیا ہویا اللہ دے راستے دے اندر قربان کر دیندا ہے۔ یہ سی میرے نبی دے صحابہ دا عمل۔ ایک آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک دے اندر گلا جڑا نا خرچ کرتے نے پہ لوگاں نوں دے رہے نے سامان دے رہے نے سوچیا کہ چلو اینڈ تے جڑا تھوڑا بچے گا وہ میں کر لیا جاواں دا چلو ساڈی بھی ضرورت پوری ہو جائے گی لیکن سامان دیندے رہے خرچ کرتے رہے اینڈ تے تھوڑا جہا بچیا ایک صحابی آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں دیتا تے آپ خالی ہاتھ اپنے گھر ٹر گئے تے گھر جدوں گئے تے امہات المومنین ساڈیاں ماواں نے پوچھا کہ اج سارے مدینے دے اندر چولہا جلے دا بھئی اج سارے مدینے دے گھراں دے اندر ہانڈی پکے دی لیکن اج بھی محمد صلی اللہ علیہ وسلم دے گھر اندر چولہا نہیں چلے گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ عائشہ اے خولا اے ام سلمہ تواڈے بیٹے آئے سن بھوکے سن میں محمد صلی اللہ علیہ وسلم نے گوارا ہی نہیں کیتا کہ ساڈے بیٹے جڑے نے ساڈے صحابی جڑے نے وہ بھوکے ہون تے میں محمد صلی اللہ علیہ وسلم دے گھر ہانڈی پکے۔ میرے محترم بھائیو لیڈر ہو تو ایسا ہو حکمراں ہو تو ایسا ہو۔ میرے محترم بھائیو جدوں پنڈ دے چودھری دی پنڈ دے زمیندار دی پنڈ دے لمبڑدار دی پنڈ دے جناب بڑے بندے دی جنوں اللہ نے مال دیتا ہے او دا اگر یہ ذہن بن جائے گا یہ مشن بن جائے گا انشاءاللہ میں دعوت نال کہہ سکنا کوئی پنڈ دے اندر علاقے دے اندر جناب ضلع دے اندر انشاءاللہ العزیز کوئی بھوکا نہیں رہے گا۔ میرے محترم بھائیو نیکیاں نو لٹ لو اے چند گھنٹے نے چند منٹ نے جڑا رمضان وچ دے لینا جے ایدا دونا ترینا تسی شمار ہی نہیں کر سکتے کہ جنہاں کو اللہ تعالی نے تانوں ثواب عطا فرمانا ہے۔ کنگا پکیاں نے دعا کرو اللہ پاک سانو سارے نو اللہ دے راستے دے اندر خرچ کرنے دی توفیق عطا فرمائے۔ صرف زمیندار نہیں کوئی ماڑا بندہ ہے کوئی 50 دین والا ہے کوئی 5 روپے دین والا ہے انہوں بھی چاہیے اللہ دے راستے دے اندر خرچ کرے تے رب دے کولوں نیکیاں دے لوے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا انسان بیوہ دے نال یتیمہ دے نال پیار کرتا ہے محبوب علیہ السلام دی صحیح حدیث ہے آقا علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ بیوہ دے تے خرچ کرتا ہے مسکیناں تے خرچ کرتا ہے وہ اس طرح ہی ہے جویں اللہ دے راستے دے اندر جہاد کرتا ہے اور ساری رات قیام کرتا رہتا ہے اور سکیاں نیکیاں میرے محترم بھائیو۔ اور فرمایا کہ حدیث دے اندر نبی پاک فرماندے نے جڑا بندہ کسی دی پریشانی نو دور کرن لگ پیندا ہے اللہ تعالیٰ اس بندے دی پریشانی نو دور کرن لگ پیندا ہے۔ تے جڑا انسان دنیا دے تے رہ کے کسی دی پردہ پوشی کرتا ہے اللہ تعالیٰ اس بندے دی پردہ پوشی کرتا ہے۔ اللہ کو دعا ہے اللہ پاک جو سنے سنایا عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔